منع کیتا جاندا ہے اور اوہناں نوں دسیا جاندا ہے کہ ایہہ زبان بدتمیز لوکاں دی زبان ہے اور جیہڑا بچہ ایہہ زبان بولے گا، اوہنوں جرمانہ کیتا جائے گا، اوہنوں سکولوں کڈھ دتا جائے گا۔ اس توں وڈی زیادتی کی ہو سکدی ہے اک زبان نال تے اس زبان دے بولن والیاں نال؟ جنہاں دی ماں بولی پنجابی ہے، اوہناں بچیاں نوں پنجابی بولن توں منع کیتا جاندا ہے۔ پنجاب دا اپنا اک کلچر ہے، اپنی اک تہذیب ہے، اپنیاں روایات نیں۔ اج لوک ایہہ کہندے نیں کہ پنجابی مراثیاں دی زبان ہے، پنجابی جگت کرن والیاں دی زبان ہے۔ پنجابی تے بابا بلھے شاہ دی زبان ہے، پنجابی بابا فرید دی زبان ہے، پنجابی تے پیر وارث شاہ دی زبان ہے، پنجابی پیر مہر علی شاہ دی زبان ہے تے پنجابی حضرت سلطان باہو دی زبان ہے، جنہاں نے صرف اور صرف عشق رسالت مآب صلی اللہ علیہ وسلم تے عشق الہی دا درس دتا، جنہاں نے لوکاں نوں اک جگہ تے اکٹھا کیتا، نفرت نوں دور کرن واسطے ساری زندگی اوہناں نے قربان کر دتی۔ تے ایہناں درگاہواں تے، ایہناں بابیاں دے کول تے ایہناں صوفیاں دے کول ہر مذہب دے لوک آؤندے سن۔ اوہناں نے نہ اپنے کول بہن والیاں تے رنگ، نسل، زبان تے نہ مذہب دا فرق کیتا، بلکہ ہر اک نے اوہناں توں آ کے محبت حاصل کیتی۔ تے اسلام نوں پھیلان دا اگر سب توں وڈا کوئی ذریعہ ہے تے اوہ محبت ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے وی اخلاق تے زور دتا۔ اخلاق ایہہ نہیں کہندا کہ تسی صرف مسلمان دی مدد کرو۔ اسلام ایہہ نہیں کہندا کہ صرف تسی مسلمان دی جان بچاؤ۔ اسلام تے اس روایت دا امین ہے کہ اک انسان دی جان بچانا پوری انسانیت دی جان بچانا۔ اج پنجابیاں نوں جو جو دشمنیاں تے ویر تے نفرتاں دا سامنا کرنا پے رہیا ہے، اوہدے خلاف کوئی محاذ آرائی نہیں، اوہدے خلاف کوئی گل کرن والا نہیں، بلکہ پنجابی لوک ہی اپنی زبان نوں مارن دے وچ اگے اگے نیں۔ اساں اس تہذیب نوں بچانا ہے، اس ثقافت نوں بچانا ہے، کیوں کہ اسی اوہناں روایات دے امین ہاں کہ صوفیاء کرام نے فیضان نبوت نال اوہناں چیزاں نوں لوکاں تک پہنچایا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام نوں اپنی شاعری دے ذریعے لوکاں تک پہنچایا۔ پروگرام دے دوران جناب ابرار صاحب تشریف لیائے، اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں تے پروگرام نوں اگے ودھاندیاں ہویاں میں جناب حسنین بھٹی صاحب نوں مائیک دیاں گا تاکہ اوہ اج دے اس پروگرام دے وچ آئے اچیچے پروہنیاں نوں پگاں پوان واسطے اعلان کرن۔ جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پگ پنجاب دی روایت ہے تے ساڈے مذہبی روایت ہے۔ تے اسی اس نوں اجاگر کرنے آں تاں جے ساڈا ثقافت، ساڈی رہتل بہتل جیہڑی ہے نا جی، اوہدی ایہہ علامت زندہ رہے۔ پگاں دا آغاز کیتا جاندا ہے۔ میں گزارش کراں گا عبداللہ بھٹی صاحب توں، گوجرانوالے توں آئے جی، سٹیج تے آ جان، آپ نوں پگ پوائی جاندی ہے۔ بٹ صاحب، تالیاں۔ جناب محمد سلیم صاحب وی سٹیج تے آئے۔ سلیم صاحب۔ بہت خوب۔ کھڑے رہنا سر، تھوڑی دیر گروپ فوٹو۔ سلیم صاحب، محمد سلیم صاحب۔ زاہد سنہریا صاحب۔ مندرانوالے توں زاہد سنہریا صاحب آئے نیں، اسیں ایہناں نوں جی آیاں نوں آکھدے آں۔ اسپائر کالج دے سٹوڈنٹ شبیب صاحب، شبیب۔ یس سر۔ موجود نہیں ہے؟ میں ہوں سر۔ اچھا، اب کھڑے۔ اسپائر کالج، امیر حمزہ، اسپائر کالج۔ اچھا، معاذ، اسپائر کالج۔